کہ نہ غریب بابا میرا حسین بابا آخر حسین دیتے آئیں جی وہ میری مظلومہ دی بابا میرے دیکھ تے کو اتنی رنیاں رون دے دید موقع دی ویندی ہے اللہ زندگی دے اور میری امامہ تے دیڑی اے حسین دی دید وین سننا آکے بابا اتنی دھی کوئی بابے کو روسی اور میرا مظلوم بابا تے کو اتنی رونیاں جو میری 4 سال نگاہ مقدی بین دیئے دو جوین کرے بابا میں تے کو اتنی رونیاں کوئی دھی اتنا روسی بابا میری ہڈیاں پانی ہو گئے اللہ زندگی دے بھی بس شام پہنچیاں زندان مل گیا یزید ستا ہویا معصومہ کو یہ دے دکھی وین کیتے نا جو شام دی نگری کبیر والا حال گئی ای کمینے کو چین نہ آیا نوکران کو سڈوس آدھے کیا وجہ ہے کیاں شور و غلے کون رون دے میں کو آرام نہیں آندی سن سے شریفہ ہے نا نوکرنا دیکھے آدھے نا کمینہ صرف تے کو نہیں اسیں سمدے آئے نا ایک یتیم عمر تھوڑی اس تے بابے کو وڈا رو دیئے فرمایا اس نیندر ساکو بھی نہیں آندی آدھن دا شوقی میں نیند راشی آدھن حسین دا سار ہوندو بھیجوا جوانا بس حسین دا سار رہے معصومہ کو مل رہے میں تبین پیا کرے نا میرے دیکھیں اللہ زندگی دے بھی میں آدھرانا معصومہ بعد متہ دیتے کو بابے دا سار مل رہے تائیں بابے دے رخسار کیوں نہیں چومے نہیں سمجھ آئی معصومہ تائیں بابے دی پیشانی دا بوسہ کیوں نہیں گیتا اللہ گواہ نہ رخسار چومیس نہ پیشانی چومیسی اتنا کوئی پیار اس بابے حسین نال بابے دے پاکیزہ لبا تے معصومہ لاب واج رکھے اللہ اکبر رنیے اللہ کرے میں دو بین سنا گے نہ کوشش کریں بابے دے سر کچھائیس کائیں ویلے ہاں نال لین دیئے وقت مونچ رکھ دیئے آدھیے بابا سفر کریں دی رہیا کناؤں اکبر دا سر دسیں دی پہی اوکیاں بابا کناؤں قاسم دا سر کناؤں تائیں بابے دا سر موت مو رکھاس آدھیے یا بتا من زلزی خازبہ کا بے دمائیک آدھے میرا غریب بابا میرا مسافر بابا او میرا زخمی بابا دھی پوچھ دیئی تے کو خون نال کائیں دھمایا نہیں سمجھ آئی معصومہ پوچھ دی بھئیے او شریف مجمع آدھیے بابا میں جو تیری دھیا پوچھ دیا تیرے والا تے خون کائیں ملائے بابا تیری ڈاڑی تے خون کائیں ملائے او جمانہ کی تو بڑا وین کی داج آدھیے یا بتا من زلزی کاتا وریدیک او شرفاد مجمع آدھیے بابا تیرے قاتل کافر نائن بہو بڑا ویڑے بابا تیرے قاتل یہودی نائن بابا رمانیو کھاندائے تے کو مارنا لے مسلمان آئین بابا ہوں جگہ تے خنجر چلیں دے رائین جان دے آئین اے عام گلہ نہیں اے او جگہ جے کو محمد چم دے
قبلہ ری صاحب میرا آخری جملہ ہے میں بھیرا کو ٹائم دیونا چاہنا کبیرہ دے دا بسرا